سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہ قرآن دیا آیتاں پڑھ پڑھ کے اپنے اس بیٹے نو قرآن دیا لوریاں دے دیا نے سیدہ طیبہ طاہرہ جناب فاطمہ الزہرا رضی اللہ عنہ قرآن دیا آیتاں پڑھ پڑھ کے اپنے اس بیٹے نو دودھ پلا دیا نے حضرت سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ عنہ جدوں آپ رضی اللہ عنہ نو لے کے مدینے دیا گلیاں دے اندر جانے نے قرآن مجید دیا آیتاں پڑھ پڑھ کے اپنے بیٹے نو کھڑانے نے جدوں میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی گود دے اندر بٹھانے نے قرآن دی آیتاں پڑھ پڑھ کے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی گود دے اندر بٹھانے نے حالین محترم یہی قرآن حضرت سیدنا امام حسین رضی اللہ عنہ نے اپنے نانا محمد عربی کو سنیا یہی قرآن حضرت سیدنا امام حسین رضی اللہ عنہ نے اپنی والدہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہ کو سنیا یہی قرآن حضرت سیدنا امام حسین رضی اللہ عنہ نے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ کو سنیا حضرت عمر فاروق رضی اللہ عنہ کو سنیا حضرت عثمان غنی رضی اللہ عنہ کو سنیا حضرت علی شیر خدا رضی اللہ عنہ کو سنیا اپنے بھائی حضرت سیدنا امام حسن مجتبی رضی اللہ عنہ کو سنیا ساری زندگی اسی قرآن نال محبت کی تھی مدینہ شریف تو نکلے قرآن مجید فرقان حمید پڑھ دیا ہویا نکلے مکہ مکرمہ دے اندر پہنچے قرآن مجید فرقان حمید پڑھ دیا ہویا پہنچے کربلا دی دھرتی تے پہنچے قرآن مجید فرقان حمید پڑھ دیا ہویا کربلا دی دھرتی تے پہنچے نے آخری محترم 10 محرم دا دن سیدنا امام حسین رضی اللہ عنہ اپنے رشتے داراں دی اپنے بچیاں دی اپنے بھتیجیاں دی اپنے بھائیاں دی لاشاں بھی جا رہے نے رب دا قرآن بھی پڑھ رہے نے آخری وقت آندہ ہے سیدنا امام حسین رضی اللہ عنہ اللہ دی عبادت راستے کھڑے ہو جاندے نے رب دے قرآن دی تلاوت کر دینے گویا عرض تو آواز آ رہی سی اے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے سونے سونے شہزادے پہلے دن تینوں میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے گھٹی اپنے لوابی دان دی دیتی ہے دنیا تو جان تو پہلے پہلے بھی میرے قرآن دی تلاوت کردہ چلا جا تاکہ دنیا لیانوں پتا چل جائے پکا حسینی اوہی ہوئے گا جیڑا نماز نال بھی پیار کرے گا جیڑا قرآن نال